ہن ایک نواں اللہ معافی دے ایک نواں دربار تیار ہویا ہے جدے اوتے اپنے بھی تے بیگانے بھی جا کے ہاتھ چوک کے لبیک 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 الو دے کرنو ایک ہی کام شروع کر دیتا ہے اتے با کے جی بہترین طریقے نال اوتھے سجدے پہ ہوندے نے جیڑا ساری زندگی مر گیا او دیاں اپنیاں لتاں کسے کم جوگیاں نہیں سن لولا ہو کے دنیا تو گیا ساری زندگی اپنیاں لتاں ٹھیک نہیں کر سکیا ہن اس ساری قوم دا او حاجت روا بن گیا اتوں نو پورے تے بڑے بڑے اپنے آپ نو مولوی آکھن والے بڑے بڑے اپنے آپ نو سنجیدہ طبقہ سمجھن والے او پہ دعاواں کر دین کہ یا اللہ اینو بخش دے ختم نبوت دا کام کیتا انہیں بڑا مجاہد سی اے بڑا اینج سی بڑا او سی او دی قبر دے اوتے حاضریاں پیاں ہوندیاں نے کدی کسے جماعت دا پہ جاندا کدی کسے جماعت دا پہ جاندا جنہیں ساری زندگی اللہ دی توحید دی بغاوت کیتی ہوئے اور پھر تواڈے کولوں میں پوچھاں گا دیانتداری نال دسیا جے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اے تلبیہ خاص کدے واسطے وے بولو بولو کدے واسطے وے جیڑے بندے موحد ہو او بولو اے تلبیہ خاص کدے واسطے وے اللہ دے واسطے وے تے جیڑا اس تلبیہ دے اندر کسے نبی نو و ولی نو غوث نو کتب نو ابدال نو شریک کرے او بندہ مسلمان ہوندا ہے بولو بولو کون ہوندا ہے مشرک ہوندا ہے جیڑا اللہ دی ذات دے اندر اللہ دی صفات دے اندر کسے نو شریک کر کے جیڑا آ کے ساڈے اوتے سائیاں دا کرم ہے تے سانو سائیاں ایتھے بٹھایا تے سانو سائیاں انج کیتا ہے تے سانو نبی نے انج آرڈر دیتا ہے تے سانو نبی انج آکھیا ہے او دا دین اسلام شریعت دے نال کوئی تعلق نہیں ہوندا او جیوندا بھی مشرک ہوندا ہے تے مویا بھی مشرک ہوندا ہے پاویں جڈے مرضی کام کرے ختم نبوت دا کام کیتا ستا عظمت صحابہ دا کام کیتا ستا اسراء معاشرہ دا کام کیتا ستا سود دی مذمت دا کام کیتا ستا اگر اللہ دی توحید دا باغی ہے او دا کوئی عمل بھی قابل قبول اے میری گل نہیں رب دا قرآن ہے ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اللہ آندہ ہے اگر مسئلہ توحید بندے دے اندر موجود نہیں حاجیاں نو ستو ہی کیوں نہ پیاندا ہوئے ابنیاں بیت اللہ دے توافی کیوں نہ کردہ ہوئے بیت اللہ دی تعمیر کیوں نہ کیتی ہوئے اے بڑا خدمت گزاری کیوں نہ ہوئے اے نبیوں دے گھر کیوں نہ رہندہ رہا ہوئے اے ساریاں چیزاں اپنی جگہ دے ہوتے لیکن اگر انہیں اللہ دی توحید نو نہیں منیا اگر انہیں اللہ دی توحید نو اپنے قلوب و اذہان دے اندر جگہ نہیں دیتی انہیں کلے اللہ نو فریاد رس نہیں منیا کلے اللہ نو عالم الغیب نہیں منیا کلے اللہ نو مختار کل نہیں منیا کلے اللہ نو سمیع تے بصیر نہیں منیا کلے اللہ نو داتا نہیں منیا کلے اللہ نو حاجت روا نہیں منیا کلے اللہ نو مشکل کشا نہیں منیا کلے اللہ نو بگڑیاں بنان والا نہیں منیا کلے اللہ نو دھیاں پتر دین والا نہیں منیا کلے اللہ نو ما فوق الاسباب ویکھن تے سنن والا نہیں منیا تے جیڑا انج کر کے دا جیدا نظریہ ہوے میں جی غوث پاک دے دربار دے اوتے گیا اجے میں پیر رکھے تے میں سوچن لگ پیا تے میں سنیا جی اللہ دے پاک اللہ دا اے برگزیدہ بندہ ہے تے جدوں اساں دربار دے اوتے پیر رکھنے آ اینو پتہ لگ جاندا کیڑا مرید آیا ہے تے او دے دل دے اندر کیڑی خواہش ہے او میں گیا تے میری او خواہش پوری ہو گئی ہے تے جیڑا انج کر کے دنیا دے کولوں شرکیہ نعرے لواندا مر جاوے اللہ دا قرآن بیان کردا ہے ان تحبط اعمالکم وانتم لا تشعرون ایو جائے بندے دے واسطے قیامت والے دن ترازو قائم نہیں ہونا اللہ کریم ان تحبط اعمالکم او دے سارے اعمال اللہ حبط کر دے گا تے مشرک دے بارے ذرہ برابر بھی نرم رویہ نہیں ہونا چاہیے کیونکہ اللہ دا قرآن سانو مسئلہ بیان پہ کر دے ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء کئی او جی بڑا جنازہ ہویا بڑا جنازہ ہویا بڑا جنازہ ہوئے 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 یہ او دے حق تے ہون دی علامت ہے بڑا جنازہ جی او دے حق تے ہون دی علامت ہے اس لئی بڑیاں جماعتاں گئیاں لاہور پری گیا انج ہویا او ہویا تنگ آمد بجنگ آمد گل سنو اگر پاکستان دے اندر
ختم نبوت دا کوئی ڈاکو ہوئے ساڈا آواز بلند کرنا حق ہے. اگر کوئی پیغمبر دے صحابہ دے اوتے تبرہ کرے آواز بلند کرنا ساڈا حق ہے. قیامت والے دن ساڈے کول پوچھ ہونی ہے. مجمع دیتا، سٹیج دیتا، قوت گویائی دیتی، ممبر دے اوتے بیٹھ کے چونکہ چنانچہ اگرچہ بگرچہ یہ وہ روایتیں حکایتیں بیان کر کے تھلے لت آیا، مسئلہ بیان کیوں نہیں کیتا؟ قیامت والے دن رب نو کی جواب دیاں گے؟ جس طریقے نال ختم نبوت دا تحفظ کرنا ساڈا فرض ہے، جس طریقے دے نال صحابہ دی عظمت دا تحفظ کرنا ساڈا فرض ہے، اسی طریقے دے نال عقیدہ توحید دا تحفظ کرنا بھی ساڈا فرض ہے. لہذا اس فرض دے اندر کوتاہی ہو سکتی. ان اے اڈا تیار نہیں ہویا، اے نواں شرک دا ایک اڈا، کدی کوئی جاندا پیا کدی کوئی جاندا پیا، تے کوئی پیراں والے پاسے ڈگیا کوئی سیراں والے پاسے ڈگیا. کی جی اے مزار مبارک جیڑا ساری زندگی لولا بھر گیا، اپنیاں لتاں سیدھیاں نہیں کر سکیا، او تہاڈی قسمت ہن سیدھی کرن ٹرے گا. سبحان اللہ. بے حیا با شر چ کھائی کون اے کام ہوندا ہے جی. پھر دئی جی او دے بارے تے نہیں دی گل کرنی.